ہتھ منہ دھو لیا جے تے چاہ لیاواں۔ 3 مرلے دا پلاٹ اے، دو کمرے تاں آسانی نال بن سکدے سن۔ طاہر بچیاں نال کھلا ڈلا رہ سکدا۔ میں بنا ای دینے سن کمرے اوہناں۔ چھڈ دیو ایہناں گلاں نوں۔ پریشان ہو کے تسی تے اپنی صحت برباد کر لئی جے۔ میں بے شک برباد ہو جاندا، میرے طاہر نوں تے گھر لبھ جاندا۔ ایہہ ایس ویلے کون آ گیا؟ حاجی صاحب، حاجی صاحب آئے ہون گے، اوہ بانڈ دے بارے دسن آئے ہونے نیں۔ اوہو، اینی سویرے سویرے حاجی صاحب نے آ کے کی کرنا اے؟ میں دیکھنی کون، بیٹھو تسی۔ حاجی صاحب، حاجی صاحب۔ ہائے سانولا، میں تینوں دس نہیں سکدی، میں تینوں ویکھ کے کنی خوش ہوئی آں۔ کدوں آئی توں؟ راتی تے امریکہ توں آئی آں۔ تھکی ہوئی سی، سوچیا صبح صبح تینوں سرپرائز دیاں۔ تے فون کر دینا سی۔ تیری آواز سن کے فیر میں کس طرح صبر کردی؟ ہاں، ایہہ تے ہے فیر۔ بھائی جان، السلام علیکم۔ پلاٹ ہتھوں ای نہ نکل جائے کدھرے۔ حاجی صاحب نے بڑی دیر لا دتی آن دے۔ بس، طاہر نوں کوئی مالک مکان تنگ نہیں کرے گا، گھروں نہیں کڈھے گا کوئی۔ آؤ۔ ایدھر آ، میں تینوں سمجھاندی آں۔ آ بیٹھ۔ ایہہ بھائی جان نوں کی ہو گیا؟ کس طرح دیاں گلاں کر رہے سن؟ مینوں تے پچھانیا وی نہیں اوہناں نے۔ صابرہ، ایہہ بڑی ٹریجڈی والی کہانی اے۔ آخر ایسی کی ٹریجڈی ہو گئی جیہڑی بھائی جان دے دماغ تے اینا اثر کر گئی؟ صابرہ، توں طاہر نوں تے جاننی ایں نا؟ ہاں ہاں، اوہی نا جیہڑا تیری شادی تے بی اے وچ پڑھدا سی؟ آہو، اوہ ساریاں دا بہت لاڈلا سی۔ ابرار شروع توں بہت محنتی نیں۔ ساری زندگی محنت مزدوری کیتی، لیکن طاہر نوں کدی وی زمین تے پیر نہیں دھرن دتا۔ نالے توں ایہہ وی جاننی ایں کہ جدوں میری شادی ہوئی تے ایہہ لوک کرائے دے اک چھوٹے جیہے گھر وچ رہندے سن۔ ہاں ہاں۔ بئی سچی گل تے ایہہ وے، مینوں تے کڑی بہت پسند اے۔ تینوں کس طرح دی لگی اے؟ کجھ توں وی تے دس نا۔ کڑی تاں بہت اچھی اے، پر تھوڑی جیہی کالی اے۔ تے کوئی گل نہیں، طاہر نوں تے اونج وی کالا رنگ بہت پسند اے۔ چل نی رہن دے، تینوں وی تے ابرار نے طاہر نے ای پسند کیتا سی نا۔ توں کالی ایں؟ امی جی، تہانوں یاد اے، بھابی جان نوں ویکھن توں بعد طاہر بھائی نے گھر آ کے ایہہ تے کہیا سی، کڑی ہے تے ٹھیک، پر ذرا کالی اے۔ ہاں جی، تے بھائی جان نے چاہ پیندے ای کپ دیوار چ دے ماریا سی تے اک دم کہن لگ پئے سن، چیخ و پکار پا تی سی اوہناں نے۔ اوہناں نے کہیا کہ میری اک گل غور نال سن لوو، کڑی گوری، چٹی تے سوہنی ہونی چاہیدی، نہیں تے میں گھر چھڈ کے بھج جاواں گا جی۔ تے لو ویکھ لو، بھابی سوہنی وی نہیں تے بھائی جان گھر چھڈ کے وی نہیں گئے۔ اوئے لے وی شہزادے، ایہہ تیرے کنے دناں دی فرمائش سی بھائی، ایہہ ہوئی پوری۔ کھا تے جان بنا بس۔ بھائی جان، ایہہ میں اپنی ماں جی واسطے کہیا سی کہ لے کے آنا تسی۔ بڑے بہانے بناندے ہو بھئی، ناں ماں دا لے کے جان توں اپنی بنانی۔ تینوں پتہ ایہہ اج خیر اے، کوئی جلوس کڈھنا، اکٹھے ہوئے سارے؟ ہاں جی، اج اسی طاہر لئی کڑی ویکھ کے آئے آں۔ ویکھ وی آئے ہو، پاس وی کرتی۔ تے ہن اک گل میری کن کھول کے سن لوو کہ جنی دیر میں پاس نہیں کرنا رشتہ، اونی دیر کجھ نہیں جی ہونا۔ بالکل ٹھیک ہے جی بھائی جان۔ جد تک بھائی جان نوں کڑی پسند نہیں آئے گی، ایہہ گل نہیں بنے گی۔ ہاں، توں وی ویکھ لے، سانوں تے ساریاں نوں بہت پسند اے۔ چلو۔ پر ماں جی، پر کی اے؟ پر کڑی والے کہندے نیں کہ منڈا کردا کی اے؟ آہا، لو جی، نواں سوال اٹھیا جے۔ اوئے میرے ہوندیاں شہزادے نوں کم کرن دی کی لوڑ؟ مینوں ایہہ دسو تسی۔ جیوندا رہو میرا پتر، جیوندا رہو۔ تینوں ساڈے ساریاں دا کنا خیال اے۔ ایہہ چھڈو گلاں، ہن تسی انج کرو، پروگرام بنا لو، میرے خیال اتوار دا ہی رکھ لو دن۔ ٹھیک اے۔ پکا کر لو تے چلیے فیر اودھر۔ جیویں تیری لو جی، اللہ خیر۔ عمران صاحب، اوہ جیہڑا کم میں کہیا سی، اوہ ہو گیا؟ یار، تقریباً ہویا پیا۔ ایویں 2-4 دن لگن گے، تہانوں لیٹر پہنچ جائے گا، تسی بے فکر ہو کے گھر جاؤ۔ عمران صاحب، اج گھر نہیں جانا؟ فائلاں الماری چ رکھو تے چلیے۔ او بیٹھ جا یار، چلنے آں، بس اک صفحہ رہ گیا ای، ایہہ میں ذرا کر دیواں تے فیر نکلنے آں یار۔ کم تے بہت سی اج، میں تھک گیا میں۔ یار، تھک تاں میں وی گیا، پر تیرے واکن کم توں نہیں تھکیا میں، میں مکان دے کرائے دے دے کے تھک گیا۔ چھوٹا بھرا ہے نا طاہر میرا، ہاں جی، ہاں جی۔ اوہدی شادی وی کرنی اے یار۔ چھوٹا جیہا گھر اے، ایہہ وی سوچدا رہنا اوہدے چ گزارا کس طرح ہوئے گا ساڈا۔ ابرار صاحب، اپنے گھر دی وی سوچو۔ یار، ایہہ کل دی گل لگدی اے، طاہر نوں کچھڑ چک کے پھرنا ہوندا سی۔ تے ہن اوہ اپنی اولاد نوں کجھ عرصے بعد کچھڑ چک کے پھرے گا۔ ایہہ رنگ نہیں اس مولا دے۔ ہر ویلے بس خواباں دی دنیا چ ہی رہنا۔ کدی ایہہ وی سوچیا جے کہ کی مطلب؟ چپ کیوں ہو گئی؟ کہ اسی طاہر نوں اس گھر وچ کیہڑی جگہ تے رکھاں گے؟ یار، ایہہ تاں واقعی نہیں سوچیا کدی۔ اج ماں جی نے میرے نال گل کیتی سی۔ کہہ رہے سن کہ میں ابرار نال گل کراں گی کہ اوہ کوئی وڈا گھر ویکھ لوے، یا فیر یا فیر؟ فیر چپ ہو گئی ایں۔ یا فیر کوئی وکھرا گھر ویکھ لے۔ کرائے دا مکان لبھنا جیہڑا ہے نا، ایہہ بڑا ہی اوکھا کم ہے بھائی۔ ہن تاں کرائے اینے ودھ گئے نیں۔ میں نوکر پیشہ آدمی ہاں، میں دو دو مکاناں دا کرایہ نہیں دے سکدا۔ ہن تاں اللہ توں دعا ہیگی کہ اوہ سانوں کوئی اپنا گھر دے دیوے، چاہے کوئی چھوٹا ہی جیہا ہووے۔ تسی میرا زیور ویچ دیو ہاں۔ شاباش، شاباش۔ اوہ خالی زیور ویچن نال مکان نہیں بندا۔ ہن تاں دعا کر کہ رب غیب توں کوئی مدد کر دیوے ساڈی۔ اگے پیسہ جوڑ کے کوئی پرائز بانڈ لے سن۔ اوہ وی میرے خیال ہن اکو ہی رہ گیا ہونا اوہناں چوں۔ اوہ 1500 والا، اوہ وی سنبھال کے رکھیا ہے کہ نہیں؟ آہو، میں بہت سانبھ کے رکھیا ہے۔ تسی کوئی ہتھ پلہ مارو ہاں، میرے زیور دا مل لواؤ یا اپنے دفتر والیاں نال گل کرو، کوئی قرضہ ہی مل جاوے۔ ہاں، ہو سکدا۔ زیور تاں توں بچا کے رکھ، کسے ویلے اوکھے ویلے کم آ جائے گا۔ قرضے دی میں کوشش پوری کرنا، اور انشاءاللہ، انشاءاللہ اللہ نے چاہیا تے۔ جدوں دے امی فوت ہوئے نا، طاہر کجھ سنبھل نہیں سکیا۔ نہ ہی اوہنوں وچارے نوں کوئی سواد دی نوکری ملی، نہ ہی کوئی مکان۔ اوہ ہن فیر مالک مکان نے اوہنوں کہیا جی مکان خالی کر دیو۔ اوہ کیوں؟ اوہی پرانا رپھڑ، کرایہ ٹائم تے نہیں دتا۔ دیکھ نا ہن، تنخواہ چوں میری ہر مہینے کٹوتی ہوندی اے، میں کی کراں؟ اچھا، اج میں جانا ویسے طاہر ول، کل نہیں نا جا سکیا میں اودھر۔ کیوں؟ کل کیوں نہیں گئے تسی؟ اوہ دفتر ہی دیر ہو گئی سی، میں کی کردا؟ اج میں ضرور جاواں گا۔ لے ہن مینوں اجازت دے دے، میں اج پہنچنا دفتر۔ ٹھیک اے۔ ہاں۔ اور یاد نال جانا جے اوہدے ول۔ لو جی۔ لے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ آخر کدوں تک اس طرح گزارا ہووے گا؟ نہ کوئی سواد دا سوٹ، نہ دوپٹہ۔ تے ہور میں کی کراں؟ کی کراں دس میں ہور؟ ایہہ جیہڑی نوکری ملی اے، ایہدے چ روٹی پوری ہو جاندی اے، ایہہ ہی بڑی گل اے۔ تے کوئی ہور نوکری لبھو۔ تہاڈے بھین بھرا کدوں تک تہاڈا کرایہ دیندے رہن گے مکان دا؟ میرے ابو نوں پتہ ہوندا کہ تہاڈے ایہہ حالات نیں تے کدے میری شادی نہ کردے۔ نہ تے ہن کی وگڑ گیا اے؟ کی وگڑ گیا اے؟ جانی تے جا۔ ہن میں ڈاکے مارن توں تے رہیا۔ ہاں، تے میں کدوں کہنی کہ ڈاکے مارو؟ پر مینوں چجدا جوڑا تے بنوا دیو۔ جوڑیاں دی پئی رہندی ہر ویلے تینوں تے۔ ہن تے میں اپنے کسے رشتے دار ول وی نہیں جا سکدی۔ شرم آندی مینوں ایہو جیہے کپڑیاں چ۔ او یار، کیوں لڑدے رہندے او آپس وچ؟ مینوں ایہہ تاں دسو۔ بھائی جان، لڑیے نہ تے ہور کی کریے؟ کدوں تک دوجیاں دے ہتھاں ول ویکھدے رہیے؟ دیکھ سلمیٰ، میں تینوں اگے وی بڑی دفعہ سمجھایا، تینوں بچے کسے چیز دی لوڑ ہووے، توں میرے کن وچ کہہ دے۔ مینوں نہیں کہہ سکدی، اپنی بھابی نوں کہہ دے۔ اور توں وی سن لے، توں اپنی زبان تے کنٹرول رکھیا کر۔ بھائی جان، بس اک تہاڈے دوواں دا ای تے سہارا اے۔ تسی ساڈا بہت ہی خیال رکھدے او۔ بچے، ہن تاں بس اکو ہی دعا اے، اللہ میاں تہانوں اپنا مکان دے دے، ہنسی خوشی رہو اوہدے چ۔ ایہہ پھڑ بیٹا۔ نہیں، نہیں بھائی جان۔ دیکھ، میں تینوں دے رہیا پیسے، انکار نہ کریں۔ ایہہ رکھ لے ایہناں نوں، کوئی سوٹ شوٹ سوا لئیں۔ یا اللہ، توں بڑا رحیم و کریم ایں۔ شکر اے بھائی جان، تسی میرے گھر آن دا وقت کڈھیا۔ سچ بھائی جان، میں تہانوں بہت یاد کرنی آں۔ او چندا، تینوں تاں پتہ اے کہ میں دو دو نوکریاں کرنا، اور دو نوکریاں کرن والے لئی وقت کڈھنا بڑا ہی مشکل ہوندا اے۔ اوہ تے ٹھیک اے بھائی جان، پر اپنیاں نوں ملن لئی تے وقت کڈھیا کرو نا۔ مینوں پتہ اے نا کہ ماشاءاللہ میریاں دوویں بھیناں اپنے اپنے گھراں چ بہت خوش نیں، اور اللہ ساری زندگی اوہناں نوں اسے طرح خوش رکھے۔ بس ہن تاں اکو ہی دعا اے چندا کہ اللہ میاں طاہر نوں خوشیاں دکھاوے۔ طاہر آیا سی کل، بڑا پریشان سی نوکری ولوں۔ نوکری ولوں؟ او خیر چندا، نوکری تاں اوہنوں مل ہی جائے گی۔ اصل پریشانی ہیگی اوہدا گھر۔ اللہ اگے دعا کرنا کہ چھوٹا جیہا اوہنوں اک گھر مل جائے۔ ویکھ چندا، میرے کول اینی جگہ ہے نہیں کہ میں طاہر نوں اپنے نال رکھ سکاں۔ گھر بنانا تے بڑا مشکل، بلکہ ناممکن اے اج کل۔ بالکل تیری گل ٹھیک اے، لیکن میں تاں اوہدے تے چھڈتی۔ اوہ انشاءاللہ طاہر نوں گھر دیوے ہی دیوے۔ لے چندا، کافی وقت ہو گیا، ہن مینوں اجازت دے۔ کدی کدی اپنے میاں نوں لے کے آ جایا کر نا میرے ول۔ ٹھیک اے بھائی جان، اتوار نوں آواں گے۔ بڑی مہربانی۔ اوکے بھائی، اللہ حافظ۔ ایہہ لوکو، کدھر گئی اے؟ چھیتی چھیتی آ جا۔ واہ، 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 واہ۔ او جواب مولا، تیرے رنگ نرالے۔ واہ جی واہ۔ کی ہویا؟ کی گل اے؟ بڑے خوش نظر آ رہے۔ کوئی بونس لگ گیا جے؟ اوہی سمجھ لے، پر بونس توں وی وڈی شے۔ ہاں؟ ہاں، اوہ ایہہ بانڈ نکل آیا ای 20 لکھ دا۔ ہیں؟ ہاں۔ ایہہ نہیں۔ اوئے ایہہ ویکھ، ایدھر ویکھ۔ ایہہ ویکھ، ایہہ پہلا انعام 20 لکھ دا۔ ہاں حاجی صاحب، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹھو حاجی صاحب۔ ابرار علی، میں تیرے دفتر فون کیتا سی۔ خیر نال؟ پتہ لگا توں چھٹی لے کے گھر آ گیا۔ میں تیرے بھرا نوں، طاہر نوں دسنا سی کہ میں اوہدے واسطے اک کرائے دا مکان ویکھیا اے۔ مالک مکان بڑا کاہلا اے۔ ٹھیک اے۔ تے بندے وی مگر لگے نیں۔ بالکل ٹھیک اے۔ تے ہن تسی کرائے دا مکان نہیں لبھنا، ہن تسی کوئی مل وکدا مکان لبھنا، حاجی صاحب۔ اوہ مل وکدا مکان؟ ہاں جی۔ خریدن دا ارادہ ای؟ بالکل حاجی صاحب، تہانوں میں آکھیا سی نا کہ طاہر تے اک دن آنا اے کہ اوہدے دن پھر جانے نیں۔ اوہ پھر گئے جی حاجی صاحب، 20 لکھ دا پہلا انعام۔ ایہہ ویکھو۔ واہ، ایہہ نکل آیا جی۔ واہ، واہ بھئی، بڑی بڑی مبارک ہووے، بڑی مبارک ہووے۔ مبارک حاجی صاحب۔ بڑی مبارک ہووے۔ اک مکان میری نظر چ اے۔ ڈھائی مرلے دا اے، بڑا ای سوہنا بنیا اے۔ پچھلی گلی چ۔ پچھلی گلی چ اوتھے کیہڑا مکان اے؟ اوہ بینر والا یار۔ اچھا، اوئے اوہ تے نہیں کدھرے اوہ مرزا صاحب والا؟ آہو، آہو۔ ہاں۔ پر ایہہ بانڈ دا کی کرنا ای؟ جے بینک دے تھرو پیسے لئیں گا نا، تے دن وی بڑے لگن گے تے کٹوتی وی بڑی ہوئے گی۔ کی مطلب؟ بینک والے کٹوتی وی کرن گے؟ آہو۔ تے بہتر طریقہ ایہہ اے کہ اسی ڈیلراں کولوں پیسے لئیے، اوہ پیسے وی چھیتی دیندے نیں تے کٹوتی وی گھٹ کردے۔ یار حاجی صاحب، ایہہ ڈیلر ہوندے کتھے نیں؟ اوہ انارکلی دے باہر بہندے نیں یار، میرا اک واقف اے، بڑا ای بیبا بندہ، اوہدے کول چلدے آں۔ توں بانڈ لیا تے میں رکشہ روکنا۔ ٹھیک۔ او بھلیے لوکے، لے بانڈ کتھے آ فٹافٹ۔ او تینوں خوشی کوئی نہیں ہوئی، ایڈا وڈا بانڈ نکل آیا؟ نہیں، مینوں بہت خوشی ہوئی اے۔ جھوٹ تے نہیں، تیری شکل توں نہیں تینوں خوشی ہوئی، تیری شکل جیہو جہی نا، منہ بنایا توں۔ نہیں۔ کوئی خوشی والی ایہدے چوں گل نہیں لبھن ڈئی مینوں۔ اوہ، تہاڈے نال اک گل کرنی سی۔ ایس ویلے کوئی گل نہ کریں، ایہہ جا کے کیش کرانا، پیسے لیانے نیں، حاجی صاحب باہر کھلوتے نیں۔ بہت ضروری گل اے۔ تے آ جاں گا میں 5-10 منٹاں چ، تے آ گل کر لئیں توں میرے نال جیہڑی گل کرنی۔ ایڈا کیہڑا مسئلہ بن گیا؟ السلام علیکم ندیم صاحب، کی حال اے؟ راضی بازی اے؟ شکر اے اللہ دا۔ تسی سناؤ حاجی صاحب، اج کس طرح آ گئے او؟ او یار، ایہہ ابرار صاحب نیں تے ایہناں دا 1500 روپے والا پہلا انعام نکلیا۔ ایہناں نوں پیسے چھیتی چاہیدے نیں۔ دیو، کتھے جے بانڈ؟ دکھاؤ جی بانڈ، ابرار صاحب۔ اصل بانڈ دیو، ایہہ تے فوٹو کاپی اے۔ اصل بانڈ دیو نا ابرار صاحب، ندیم بڑا اعتباری بندہ اے۔ ایہہ لو۔ غور کر لے بھائی۔ حاجی صاحب، ایہہ بانڈ تے نہیں لگا۔ صاحب، ایہہ کس طرح ہو سکدا اے؟ ویکھو۔ ایہہ دیکھیا جو اے تے فیر کہندا پیا۔ میں آپ چیک کر کے آیا گھروں۔ ایہہ ویکھو، ایسے دی فوٹو کاپی اے۔ اچھا، ایہنے بدل لیا جے بانڈ میرا۔ اوہ میرا بانڈ واپس کر دے۔ او، تسی میری تلاشی لے لو۔ اچھا، دیکھو میرا اصل بانڈ دے دے۔ او یار، ایہہ دیکھ تے سہی غور نال۔ حاجی صاحب، تسی میری تلاشی لے لو، میرے کول تے 1500 والا کوئی بانڈ ای نہیں اے۔ حاجی صاحب، او بیٹھو، میرے کول میرا اصلی بانڈ دے۔ او کر جا ابرار، ہو سکدا اے ایہہ بانڈ ہالی بھابی ہوراں دے کول ای پیا ہووے۔ بھابی جی، کی گل اے؟ کیوں رو رہے او؟ کجھ دسو تے سہی، کی پریشانی اے؟ میں تینوں کس طرح دساں طاہر؟ بھابی، خیر تے ہے؟ طاہر، تینوں یاد اے، 2 مہینے پچھے توں اور سلمیٰ میرے کول بہت پریشان آئے سو۔ ہن اوہ بانڈ نکل آیا اور اوہدا انعام 20 لکھ ہیگا۔ 20 لکھ روپیہ؟ ہاں۔ اور تیرے بھائی جان اوہ والا بانڈ جیہڑا توں لیا کے بعد وچ دتا سی، اوہ لے کے ڈیلر کول گئے نیں۔ تے بھابی جی، تسی بھائی جان نوں دسیا نہیں کہ؟ میں دسنے دی کوشش کیتی، پر خوشی چ اوہناں نے میری گل ہی نہیں سنی۔ ہائے ربا۔ بھائی جان۔ او میرے ربا، کی ہو گیا؟ کی ہو گیا میرے ربا؟ نہ بھینا، ایہہ سارے نصیباں دے کھیڈ نیں، ایہناں تے کسے دا زور نہیں چلدا۔